بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میری طرفوں سب نوں السلام علیکم۔ اچھا جی، اج ماشاءاللہ 18 تاریخ ہے تے اتوار دا دن ہے۔ اتوار دا دن بڑا زبردست ہوندا سی، بڑا گاہک ہوندا سی، لیکن اج کل جیہڑا نا، جویں سودے مندے ہن نا، اس طریقے اج کوئی گاہک نہیں ہے، کوئی گاہک نہیں ہے۔ دوسری گل ہے کہ سبزیاں دے ریٹ وی جیہڑے نا بالکل تھلے ہن، کوئی اینے مہنگے نہیں ہن گے کہ وی ایڈے مہنگے ہون، نہیں، صحیح جائز مناسب ریٹ ہیگے نیں۔ ویکھو جی، ایہہ ہے فارمی کریلا، ٹھیک ہے نا؟ تسی کریلا ویکھو کڈا کڈا وڈا کریلا ہے، ٹھیک ہے نا؟ ایہہ فارمی کریلا ہے، ٹھیک ہے نا؟ فارمی کریلا ہے تے 150 روپے دھڑی، 150 روپے دھڑی پے رہیا ایہہ کریلا جیہڑا، ٹھیک ہے نا؟ ایہہ دوویں ہی کیا والے؟ دیسی نے 200 روپے، 200 آ، فارمی 150۔ ہاں، میں ویکھی نا، ایہی گل ہے نا، فارمی جیہڑا نا، فارمی۔ ہاں۔ باؤ ہوراں تہانوں خرید کے دتا ہے؟ دسو جی، ایہناں نوں خرید کے دتا جی؟ اچھا جی، لوکی کی ریٹ ہے؟ لوکی دا کوئی ریٹ نہیں، اوہ لے کے مینوں نہیں پتا لوکی کی۔ کھیرا؟ کھیرا 250 اج۔ اج کھیرا مہنگا ہو گیا، ہیں؟ کھیرا 300۔ ٹینڈا، چٹا ٹینڈا؟ ٹینڈا 600 کا ہے۔ ٹینڈا 600 جی۔ لیکن اج جیہڑا ریٹ جیہڑا نا ٹینڈے دا تھوڑا چڑھیا ہویا، کریلیاں the rate تھلے آیا ہویا، بھنڈی دا وی ریٹ تھلے، بھنڈی 600، 550، 500، ایہہ تن ریٹ چلدے پئے نیں اس ٹائم۔ لیکن انشاءاللہ اگے وی جاواں گے، پتہ ضرور کراں گے ساریاں سبزیاں دا۔ نیمبواں the rate کی؟ 700، 600۔ 700، 600 روپے، ٹھیک ہے نا؟ ہن آون نا، ایسیاں ڈانگاں پھر۔ لالا، کریلا کی ریٹ؟ 60 روپے۔ گھیا، چائنا گاجر، حلوہ کدو، بند گوبھی۔ ایہہ کہ بند گوبھی والیاں نے صحیح کیتا ہے۔ حاجی صاحب، لمے بینگن کی ریٹ؟ تے پھلیاں؟ پھلیاں 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ شملہ مرچ اج 500 روپے ویچی ہے، 400 ویچی ہے۔ موچی جھوٹ بولدا اے۔ تسی ایہہ، ماشاءاللہ جی۔ حاجی صاحب، اج گوبھی وی لیا کے رکھ دتی۔ کی ریٹ کی پایا ہے؟ کالے بینگن اج کل بڑے مہنگے ہوئے ہوئے۔ صاف اج 500 روپیہ ریٹ ہے۔ بھنڈی دا بس اج 50 روپے دا فرق ہے۔ ہاں، بھنڈی جیہڑا نا، بھنڈی دا فرق ہے واقعی۔ کالے ٹینڈے جیہڑے نیں، اوہ وی 500 ہن، تے جیہڑے سفید ٹینڈے نیں، اوہ وی 500 ہن۔ 500 بھاجی۔ تے حاجی صاحب، پھلیاں کی ریٹ ہن؟ پھلیاں 600، ٹینڈے 500۔ پھلی جیہڑی نا، ایہہ 600، ایہہ فارمی پھلی ہوندی، ایہہ دیسی پھلی نہیں ہوندی۔ ایہہ فارمی پھلی ہوندی، لیکن پکان دے حق چ، کھان دے حق چ بڑی زبردست ہوندی، کیونکہ بہترین چیز ہے۔ ٹھیک ہے جی۔ 600 روپے دھڑی، یعنی کہ 120 روپے کلو ایہہ ریٹ ہیگا۔ تے کریلے 300 وی ویچ رہے نیں، 350 وی ویچ رہے نیں، 400 وی، یعنی کہ کریلے جنیاں وچ ورائٹیاں نیں نا کریلیاں دیاں، اوہ مختلف ریٹ ہن۔ کم سے کم پنج چھ جیہڑے نا ورائٹیاں ہن کریلیاں دیاں۔ سر جی، اج ٹینڈیاں کی ریٹ ویچیاں سی اوہ دوسریاں؟ نہیں، نہیں، اوہ ٹینڈیاں، ٹینڈیاں۔ ہاں، نہیں، ایہہ تاں کالے ٹینڈے، اوہ ٹینڈی۔ اچھا۔ نہیں، اج کل ٹینڈے کیوں مہنگے کیتے نیں؟ اوہ ٹینڈے 400 روپے دھڑی پان ڈئے، مہنگے نیں۔ اگے میں آیا، مینوں اوہنے 500 سنایا۔ اسیں بھائی 400 صبح دی آواز لائی ہے۔ پچھ لے، نہیں آیا۔ چل بھئی، ایتھے ہی ملک۔ میں کہیا سی 500۔ بس۔ پان 400 ڈئے آ۔ توں تاں کہندا سی 400۔ نہیں، نہیں، میں کیوں کہندا؟ نہیں، نہیں، میں کیوں کہندا؟ اوہنے ویاہ جانا وا، ایسے جلدی ہن ویہلے ہوئیے۔ اچھا، اچھا، ویاہ تے جانا۔ اگے ٹماٹر the rate اوہو ہی ہے، 100، 150، 100، 150، ایہو ہی ریٹ ٹماٹر دا چلدا پیا۔ گوبھی اج کل مہنگی، گوبھی 500، 600، 500، 600۔ اج گوبھی والے دی موجاں ہوئیاں ہوئیاں۔ نہیں، نہیں، 400، 500۔ اوہ جیہڑی 400 ہونی وی اوہو جیہی۔ پیسے گن کے پھڑا اوہدے سامنے کیمرے چ۔ اچھا، جیہڑی گوبھی میں کہنا فیر اوہ دیں گا؟ تینوں اوہی مل جائے گی۔ نہیں، نہیں، 400، مینوں اوہ مل جائے تے ایہہ کی، ایہہ ساڈے ویر نہیں ہیگے؟ اوئے، گن پیسے۔ ایہہ کون ہے؟ نہیں، ایہہ کون ہے؟ ایہہ وی تہاڈے ویر نیں، دسو کنے پیسے؟ نہیں، نہیں، جیہڑی غلط گل اے۔ اچھا، اج ماشاءاللہ سب توں زیادہ کیہڑی چیز اے؟ کریلا اے، سب توں زیادہ کریلا اے۔ ایس ٹائم منڈی وچ نا سب توں زیادہ جیہڑا نا کریلا آیا ہویا اے۔ تے صرف 450 روپیہ دیسی کریلا جیہڑا اے نا اوہ چلدا پیا۔ باقی جیہڑا ہیگا نا آلو پیاز اوسے ریٹ تے، آلو پیاز دا کوئی ریٹ نہیں چڑھیا، 175، 150، ایہو ای ریٹ ایس ٹائم آلو پیاز دا جیہڑا نا چلدا پیا۔ جیہڑا پیاز اے اوہ تاں 150 چل رہیا نا، تے جیہڑا آلو اے 175، 150 وی دے رہے نیں، 250 وی دے رہے نیں۔ چنگا آلو جیہڑا ستھرا آلو کہ سواد دا آ رہیا اے، مٹر آ رہیا اے، اوہ مہنگا ہیگا، یا دوسرا ہیگا کہ اروی ہیگی قصور دی، اوہ مہنگی ہیگی، اوہ 1500 نوں دھڑی ہیگی۔ چھوٹے بھائی، کی ریٹ توری؟ 250۔ لو جی، توری 250۔ میں تہانوں دسیا نا، 250 وی چلدی پئی، 200 وی چلدی پئی اور 150 وی چلدی پئی۔ ایہدے وچ مختلف کیٹاگریاں ہوندیاں نیں، ایہہ نہیں اکو جیہی ہوندی اے وی جیہڑا نا، ایہہ ہن موٹی موٹی توری اے نا، ایندا ریٹ ہور ہوئے گا۔ موٹی تو۔ لالا، کی ریٹ توری؟ 100 روپے دھڑی۔ کیا موٹی موٹی توری ہیگی، ایہہ چھوٹی نہیں اے۔ چنگے لالا، آلو کی ریٹ دے رہے؟ 180؟ 180 روپے کلو، ٹھیک اے بھائی۔ میں دھڑی دسدا پیا، میں کہیا سوری جی اگر کلو منہ چ نکل گیا۔ ویسے 180 روپے دھڑی، ٹھیک اے نا۔ اور بعض اوقات ایسا ہوندا نا کہ منہ چ نکل جاندا کہ یار۔ کی ریٹ اے لئی ٹینڈی؟ ٹینڈی کی ریٹ اے صاحب؟ 150، 150 دی دھڑی، تھوڑی موٹی ہیگی ٹینڈی۔ سودا سستا کوئی نہیں دیندا۔ اچھا، باندھے نہیں دیکھو۔ ایہہ ہے سب توں ودھیا بھنڈی جیہڑی بہترین بھنڈی۔ لالا، کی ریٹ اے بھنڈی؟ کی ریٹ کی؟ 650۔ 650 روپیہ دھڑی۔ لالا، پھلیاں کی ریٹ اے؟ 650۔ دیسی پھلیاں 650؟ ہاں۔ ٹھیک ہو گیا، 650 روپیہ دیسی پھلیاں۔ حالانکہ دوسریاں فارمی پھلیاں اوتھے دے رہے سی 650۔ ٹھیک اے نا؟ ایہدی وجہ کیوں سستیاں اے؟ سستیاں اس گلوں کہ گاہک کونی، گاہک ہووے تے سستیاں نہیں ہونیاں۔ ایہہ کم سے کم 1000 روپے ہونی سی۔ لالا، تراں کی ریٹ اے؟ تراں کی ریٹ؟ 200 روپے دھڑی کہ کلو؟ دھڑی۔ 40 روپے کلو، میں پتہ نہیں کہندا یار۔ ایہہ ہیگے نیں دیسی کریلے، ٹھیک اے نا؟ چھوٹے چھوٹے۔ لالا، دیسی کی ریٹ اے؟ 350۔ 350 روپے دھڑی، ٹھیک اے نا؟ یعنی 70 روپے کلو۔ چھوٹے چھوٹے دیسی کریلے ایہناں نوں، کیونکہ دیسی ہے نا، کیونکہ فارمی تاں جیہڑے اوہ تاں بڑے وڈے وڈے کریلے ہوندے نیں۔ اوہناں the rate we تہانوں اگے وی پچھایا کہ اوہناں دا اج ریٹ ٹھیک اے۔ کی گل اے کہ چھتری لے لے توں وی اتے ساری منڈی۔ ہاں جی۔ مندے سودے کھڑے ہوئے۔ لالا، مندے چھڈ دے، گاہک ای کونی تے بندہ کرے کی؟ کیندے کولوں پچھے، کی کرے؟ بس سبزیاں والے وچارے کہندے نیں، یار کی پچھنے آں، اینیاں سبزیاں سستیاں ہن۔ لوبیا کی ریٹ اے؟ لوبیا لالا 600۔ 600 روپے دھڑی، 120 روپے کلو۔ لوک ایس ٹائم یقین جانو، لوک اینے اکے پئے نیں وی کسے طریقے سودا وک جاوے۔ 30 روپے، 30 روپے۔ مٹھا ٹھنڈا ہو کے نا جیہڑا نا سودا کسے طریقے سودا وک جاوے، کیونکہ اک تاں گرمی بڑی اے، سودے سستے نیں۔ اوہ کہندے نیں یار کسے طریقے ایہناں نوں سودیاں نوں مکنا چاہیدا، کیونکہ اینی گرمی پے رہی اے نا یار، جلدی توں جلدی سودے ختم ہو جان تے گھر جائیے بس۔ ایس ٹائم ایہہ حال ہیگا، کیونکہ اج تاں بہت زیادہ ای گرمی آ جائے گی۔ کیونکہ جس طریقے سودے ماشاءاللہ آئے ہوئے نیں، اگلے کہندے نیں کہ یار ہن تاں نکلن والی گل کریے، سودے اڑ نہ جاون، نہیں تاں جنی گرمی ہے نا، ایہہ پھڑ کے گرمی کچومبر کڈھ دیوے گی۔ بابا، مولی کنے دا گٹھا ہے؟ 150 دا، 150 دا مولی دا گٹھا۔ بابا، ایہہ کیہڑے وقت دیاں مولیاں آ گئیاں ہیں؟ کتھے لائیاں ہوئیاں نیں؟ ہیں؟ اچھا۔ انج بنایا منڈے نے۔ وچارے گرمی نال اونجے ای وال ہی اڈے کھڑے نیں، اوہ کی کرن، ہیں؟ بھائی، سودا 500 لیا کے 400 ویچنا پیا۔ سر، ایس ٹائم سارے لوک کی کہہ رہے نیں بھئی جلدی توں جلدی جیہڑا نا، جیویں ہو سکدا نا سودے وک جان، گرمی بڑی اے۔ ہاں۔ 500 لیا کے 400 ویچنا پیا۔ اوہی گل اے نا، جس بندے کولوں پچھو نا، اوہ کہندا، بھائی، اج جنا گھاٹے وچ سودا ویچ رہیا، کدی زندگی وچ نہیں ویچیا گا۔ 500 لیا کے 400 ویچنا پیا۔ تسی کریلیاں والے چلے جاؤ، جیہڑے سودے والے وی چلے جاؤ۔ اک تاں گرمی، اوہ وچارا کی کرے؟ 500 لیا کے 400 ویچدا پیا۔ بھائی، اوہ تاں کہندا بھئی ہن ایہہ جان چھٹے ایہدے توں۔ ہاں جی۔ گھر جائیے، جنی گرمی اے۔ ایہہ جیہڑا آپاں نیٹ تے سن لیا۔ بزرگو، کی ریٹ اے؟ 200۔ بابا، ہن چھتری وی لے لے اک۔ ماشاءاللہ۔ اچھا، اچھا۔ کیہڑا چینل اے؟ اسلم ولاگ۔ ولاگ بنانا؟ ہاں، ولاگ۔ ایہہ میرے ایدھر ویکھ۔ بس ہن ایتھے سبسکرائب۔ ہاں، تے ہن تسی گاہک نوں کہو نا، حالانکہ صبح 5، ہن تسی گاہک نوں کہو 300، 200 لینا ای، اوہنے کہنا 200 لینا ای، اوہنے ہور توڑنے، اوہنے ہور توڑنے۔ اوہنے کوشش کرنی کہ یار مفت ای مل جاون۔ ایہہ نہیں پتہ کہ اگلا کنی گرمی وچ بیٹھا اے، کی مسئلہ اے۔ اک سنیا ہر جی ماشاءاللہ کوئی ہور سبزیاں تقریباً اسی ساریاں ویکھ لئیاں۔ ایہہ ساریاں سبزیاں وادھو ماشاءاللہ آئیاں ہوئیاں۔ ٹھیک اے، اسی تہانوں ہن سبزیاں صرف دکھاونیاں نیں کہ دیکھ لو، کسے چیز دی کمی نہیں اے، کوئی کمی ہووے۔ ہاں، گاہک نہیں اے، اج بہت زیادہ ای گاہک گھٹ ہیگا، بہت ای ڈاؤن گاہک ہیگا۔ بس جیہڑے نمبو ہو گیا، مٹر ہو گیا، یا مثال پھلیاں دیسی ہو گئیاں، صرف ایہناں the rate جیہڑا نا ایس ٹائم ودھ ہیگا، یا جیہڑی چنگی بھنڈی، ستھری بھنڈی، 650 روپیہ دھڑی، اوہ اینا ریٹ ہیگا۔